بسم اللہ الرحمن الرحیم۔ میں تیرے رب نے تیرا ذکر اتنا بلند کیتا ہے، فرمایا اے میرے سونیا کملی والیا، جب تک میری خدائی رہے گی تب تک تیری مصطفیٰ رہے گی۔ حضرات ساڈے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے دنیا دے پیر نے کوئی سر پیڑے تے کوئی ٹھڈ پیڑے۔ تو میں دعوت دیتا ہوں حافظ سمیع اللہ ساجد صاحب۔ ٹھیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ العلماء ورثۃ الانبیاء۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لك ذکرک۔ وقال اللہ تبارک وتعالی لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ سونا بیٹھ جا رب آکھے۔ ایکو کام کرو تھوڑی کو، ایکو کام کرو، ٹانٹا بھی تھوڑی کو کم ہوئے۔ سونا بیٹھ جا رب آکھے تے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگو رو کر یار جواب دیتا، میں تے کسے آرام نو جاندا نہیں۔ اے گناہگار امت دا غم ڈاڈا، تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔ اے کون آیا جد آیا بہاراں مسکرا پئیاں۔ شیخ شمشاد نعرہ صاحب دی آواز ہوندی تہاڈی کیوں نہیں نکلدی؟ میاں ماشاءاللہ عبدالرشید ظہیر صاحب تشریف فرمان ہے۔ میرے بھائی حافظ صاحب نے تے قراردار چنگی پیش کرتی ہے نا ماشاءاللہ۔ اللہ پاک انجنوں حکومت نو اے کرن دی توفیق دے، آمین کہنا۔ اور ماشاءاللہ اج دا سجیا مقصد آمد رسول کانفرنس علماء آ رہے نے تے میں انشاءاللہ تانوں کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت تے جناب دی شان تے بیان کرن دا حق ادا تے نہیں ہو سکدا، بہرحال انشاءاللہ ساڈا بھی حصہ پوے گا۔ ہاں تسی نعت خواہ میں بھی بڑھاں گا، تسی بن جانا ہے۔ اے کون آیا جد آیا بخاراں مسکرا پئیاں۔ پڑھو خواہ کون آیا جد آیا بخاراں مسکرا پئیاں۔ کھلنے پھل
تے کلیاں ہزاراں مسکرا پیاں جنارا وا تو لگ گئی جنارا وا تو لگ گئی سواری پیر مدنی دی راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے ہائے حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پیاں محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے مختصر حمد و صلاۃ تو بعد آواز سادہ کر دیو جی بالکل تھوڑے کو سیٹ نہیں بہرحال سادہ کرو سادہ اللہ تو جزا دے ہاں بس ٹھیک ہے میرے محترم بھائیو اج دی آمد رسول کانفرنس علماء کرام حفاظ نظام ماشاءاللہ تشریف رکھ دے نے انشاءاللہ علماء کرام دی علیہ تے آمد ہے میں نو جڑا موضوع دیتا گیا ہے چلو میں کوشش کراں کہ میں بھی جناب تے سلام عقیدت پیش کردہ ہویا ویسے تے رابطہ تے بھی سکدیاں نے دن تے ختم ہو سکدے نے لیکن سونے دی شان بیان کرن دا بولو حق ادا ہو سکدا نہیں ساڈا تے ایمان اے وے پوری کائنات دا حسن جمع کر لیا جائے پوری کائنات دا حسن دا ڈیپو جمع ہو جائے تے میرے کملی والے دے کو گلابی رخسار دا مقابلہ بھی نہیں کر سکتے میں کہنا ساریاں کالیاں راتاں جمع ہو جان قیامت تک جنیاں پینیاں نے تے جنیاں پیچھے پہ چکیاں نے سال مہینے دیاں راتاں جمع ہو جان یہ راتاں جمع ہو کے تے میرے مصطفیٰ دے ایک لچکدار کاڑے وال مبارک دا بھی مولو مقابلہ نہیں کر سکتے اوروں سے سنا تم نے اوروں سے کہا تم نے کاش کچھ ہم سے بھی سنا ہوتا کچھ ہم سے بھی کہا ہوتا اسی کہنے ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے میں تساں دے سامنے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان تے ایتا پڑھا کو حدیث سناما دعا اے بے اللہ شان من کے تے اللہ سیرت نو بھی منن دی توفیق عطا فرمائے ذرا اچھی بھابیاں والی آمین کہو نا اللہ سانو سارے انو جناب دا حیا ادب بھی نصیب فرمائے اللہ مشن بھی اپنان دی توفیق عطا فرمائے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد سارے پڑھو سارے درود پڑھو ٹائم تھوڑا جناب محمد صلی اللہ علیہ اب اللہ نو چپ کرا اور رب دا نام دے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فرمایا ایک میں نبی بھیجے ہے تواڈے ول بھیجے ہے تے تواڈے وچوں بھیجے ہے ترجمہ لقد جاءکم رسول من انفسکم ایک میں لوگوں رسول بھیجے ہے تواڈے وچوں بھیجے ہے تے تواڈیاں جاناں وچوں بھیجے ہے آئے میرے پیغمبر شمس الضحیٰ بن کے آئے میرے پیغمبر اور لوگوں شیمہ دے ویر بن کے آئے تے وہابیاں دے پیر بن کے آیا میرا پیغمبر
پیغمبر والضحیٰ دے چہرے والے میرے نبی آئے، واللیل دیاں زلفاں والے میرے کملی والے آئے، آئے میرے پیغمبر بی بی آمنہ دے کھرے، آئے میں صدقے تے قربان جاواں کتے اللہ پاک نے میرے نبی دیاں داماں دا تذکرہ انج کر دیا فرمایا چہرے دیواری آئی تے رب نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا، میرے پیغمبر دی دستار دیواری آئی فرمایا یاسین، میرے پیغمبر دے سینے دیواری آئی فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، میرے پیغمبر دے مکے دیواری آئی تے فرمایا ھذا البلد الامین، میرے نبی دے مدینہ پاک دیواری آئی تا اللہ دا قرآن بولیا، ابو بکر دیواری آئی تے تا رب دا قرآن بولیا، اللہ پاک فرما دے نے میرے سونیا محبوبہ ورفعنا لک ذکرک، میں تہاڈا ذکر بلند کر دیتا ہے، جتھے مشرق دے اندر جتھے میرے رب دا نام آئے گا اوتھے سونیا تیرا بھی آئے گا، مغرب اندر جتھے میرے رب دا نام ہے اوتھے میرے کملی والے دا نام، مغرب اندر جتھے میرے رب دا نام اوتھے میرے کملی والے دا نام، شمال دے اندر جتھے رب دا نام ہے اوتھے سونے مصطفیٰ دا نام، چوگے سونیو میرے پیغمبر دا نام تے ذکر اللہ نے ایسا بلند کیتا ہے، فرمایا میرے سونیا جتھے گوریاں دی زبان تے میرا نام آئے گا اوتھے تیرا آئے گا، جناب چھوٹیاں دی زبان تے جتھے میرا نام آئے گا اوتھے تیرا بھی آئے گا، ہندوستانیاں دی زبان تے میرے سونیا جتھے میں رب دا نام آئے گا اوتھے تیرا بھی آئے گا، میں تیرے رب نے تیرا ذکر نہ بلند کیتا ہے، فرمایا اے میرے سونیا کملی والیا جب تک میری خدائی رہے گی تب تک تیری مصطفیٰ رہے گی۔ حضرات ساڈے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے دنیا دے پیر نے کوئی سر پیڑے تے کوئی ٹھڈ پیڑے، اہل حدیث دا پیر ہوئے اور جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے ہونٹاں تے کھنڈ تے بابا شمشان بھی بولیا محمد محمد پکوندا چلا جا، اے ہو گیت شمشام گوندا چلا جا، محمد محمد پکوندا چلا جا صلی اللہ علیہ وسلم، محمد محمد پڑھو پیر دا نام محمد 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 پکوندا چلا جا، محمد محمد تانوں رب دی سوج نہ لو اپنے مرشد دا، محمد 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 پکوندا چلا جا، اے گو گیت شمشام گوندا چلا جا، محمد محمد او مسلمان بن جا، مشرک نہ بن، مسلمان بن جا، بدعتی نہ بن، مسلمان بن جا، چور نہ بن، مسلمان بن جا، ڈکیٹ نہ بن، مسلمان بن جا، اوے مسلمان ہو جا، او نبی جی دی سنت تو قربان ہو جا، تے بدعت دے سر خاک پوندا چلا جا، محمد محمد پکوندا چلا جا، محمد محمد۔ حضرات توجہ فرماؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں صدقے تے قربان جاواں، میرے پیغمبر مدینہ منورہ دے اندر تشریف لے آئے، لوگ دوروں دوروں میرے پیغمبر دا دیدار کرنے واسطے آ رہے ہیں، کوئی کسے پاسوں آ رہے ہیں تے کوئی کسے پاسوں آ رہے ہیں۔ ادھر عبداللہ بن سلام ایک یہودیاں دا بڑا بڑا عالم، اے بے کنی میں گل پہ گئی ہے، ایک مدینہ منورہ اندر ایک شخصیت آئی ہے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہوں نے نبوت دا دعویٰ کیتا ہے، انہوں نے نبی ہون دا دعویٰ کیتا ہے، انہوں نے پیغمبر ہون دا
دا دعویٰ کیتا ہے تے سنیا بندہ بڑا سونا ہے جن نے نبی ہون دا اعلان کیتا ہے تے چلو جا کے ویکھنا تے چاہیے اس بندے نو کلمہ پڑھن دا موڑ نہیں عبداللہ بن سلام دا ایک گیا وے میرے پیغمبر نو ویکھن واسطے یہودیاں دا بڑا وڈا عالم عبداللہ بن سلام کہندے نے میں دوروں کھڑا ہو کے ویکھنا پیا ماں درمیان دے اندر آمینہ دے در یتیم تشریف فرمانے لوگاں نے گھیرا پایا ہویا میرے پیغمبر دے چفیرے تے لوگ دوروں دوروں میرے پیغمبر دا دیدار پہ کر دینے تے فرمان دینے میں جدو دوروں کر کے پیغمبر نو ویکھیا تے مینوں سونے نبی دا چہرہ بڑا ہی پیارا لگا ہے مینوں پیغمبر دا چہرہ اتنا پیارا لگا میں کیا ایڈے سونے مکھڑے والے نو دوروں نہیں ویکھنا چاہیے نیڑیوں ویکھنا چاہیے ہے عبداللہ بن سلام فرمان دینے میں قریب آ گیا ہوں پیغمبر دے اور میں صدقے تے قربان جاواں خیریت ماشاء ماشاءاللہ مہمان خصوصی حضرت علامہ شامل ظہیر صاحب تشریف لے کے آئے میں ماشاءاللہ بیان شروع کیتا ہے حضرت علامہ صاحب تشریف لے میری خوش قسمتی انشاءاللہ سبق میں بھی سناواں گا توجہ عبداللہ بن سلام کہندے نے اگے میں دور ہو کر کے ویکھنا پیا واں ہن میں کیا میں اس پیارے مکھڑے والے نو دوروں نہیں ویکھنا چاہیے نیڑیوں ویکھنا چاہیے سبحان اللہ عبداللہ بن سلام کہندے نے ہن میں نیڑیوں پیغمبر نو ویکھیا جدوں دیکھیا تے پیغمبر دا چہرہ مینوں بڑا ہی پیارا لگا ہے بڑا ہی پیارا لگا ہے میں نبی پاک دی تلی تے تلی رکھیے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ماں واپس گیا ماں تے مینوں یہود و نصارا کہندے نے اوے عبداللہ بن سلام کی کر کے آ گیا ہے اوے تو ویکھن گیا سے تے کلمہ پڑھ کے آیا وجہ کی ہے اوے ایک ہی کر کے آیا تو ساڈا بڑا وڈا عالم سے اوے تو ساڈا بڑا لیڈر سے مسلمان ہو گیا ایک ہی کیتا ہی عبداللہ بن سلام فرماندے نے کہہ دیو رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کلمہ پڑھن دا میرا بھی موڑ کوئی نہیں سی تے جدوں میں اودے چہرے تے نظراں پائیاں ایڈا پیارا رب نے بنایا اتنا سونا رب نے بنایا تے جدوں میں آمنہ دے در یتیم دا مکھڑا ویکھیا میرے دل و دماغ نے گواہیاں دے دیتیاں اوے عبداللہ بن سلام ایڈا پیارا مکھڑے والا بندہ جھوٹا ہو ہی نہیں سکتا ایڈا پیارا میرے پیغمبر دی عظمت اور میں صدقے جاواں میں قربان جاواں فرمایا وارفانا پڑھو وارفانا لکا ذکرک وارفانا لکا ذکرک سیدنا انس فرماندے نے میں 10 سال اپنے پیغمبر دیاں جتیاں سیدیاں کیتیاں نے انہاں 10 سال اندر میرے نبی نے مینوں اف تک دا جملہ بھی نہیں بولیا ایک دن نبی پاک نے مینوں کام بھیجیا تے میں رستے اندر بچے اندر کھیلن لگ گیا اتنی دیر نو اللہ دے پیغمبر بھی چلدے چلدے تشریف لے کے آئے انس آیا ہی کوئی نہیں اتنی دیر نو پیغمبر علیہ السلام نے فرماندے نے میں پیغمبر نو اپنے والاندیاں ویکھیا تے میں بڑا پریشان ہویا انس ہن تیری خیر کوئی نہیں اللہ دے پیغمبر نے تینوں کام بھیجیا سی تو کدھر ٹردا پھرنا ہے انس فرماندے نے اللہ دے پیغمبر نے مینوں گردن تو پکڑ لیا نال فرماندے نے یا انیس دا مانا ہو میرے چھوٹے جے انس اوے میں تینوں کدھر بھیجیا تے تو کدھر ٹردا پھرنا ہے او صفت انج انس نے بیان کیتی ہے
آقا دی میں سیوا 10 سال کیتی ہے صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے تے سونے آقا شفقت کمال کیتی ہے کدی مینوں جھڑکیا تے دبایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اور اللہ واللو ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اور انہاں نو بھی آقا تتلے آڑیو انہاں نو بھی آقا سینے نال لایا ہے کنہاں نو جنہ کدے ہس کے بلایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں میں آخری چند باتاں کرا میں بات نو ختم کرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے نبی نے جنہ دی فجر آلہ جنہ دی زور آلہ ماشاءاللہ حضرت علامہ طارق محمود یزدانی صاحب تشریف لے آئے سبحان اللہ توجہ فرماؤ اے میرے پیغمبر او میرے سونیو جنہ دا لیل و نہار آلہ جنہ دا اٹھنا آلہ بینا آلہ چلنا آلہ اور اللہ جان دے دنیا تے اللہ نے تمہاں میرے نبی دی نام دیاں پائیاں نے میرے آقا دیاں صفتا پہ اکر دا زمانہ سب سوڑے تو سوڑا حسنین دنانا سارے میرے نہ پڑھو خواہ سب سوڑے تو سوڑا تو انو اللہ دی قسم لگے میرے نہ پڑھو سب سوڑے تو سوڑا قائدین دیاں زیارتاں بھی کرو تے نبی دی نعت بھی پڑھو میرے آقا دیاں صفتا میرے تے پار بڑا پہ گیا ہے میرے آقا دیاں صفتا پہ اکر دا زمانہ سب سوڑے تو سوڑا حسنین دنانا اور رب قسم اٹھائیاں نے وچو قرآن دے آیاں نے اور رب قسم اٹھائیاں نے وچو قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا جمیں حسن خزانہ او کمیں آنکھاں چانور گا جگ سارا جان دائے میرے کملی والے دا چاندویں دیوانہ میں صدقے قربان جاواں ایک میرے نبی دی عظمت شان کنی ہے میرے نبی دی شان تے عظمت دا تقاضا ہے اللہ دے پیغمبر نے کسے نو کدی بھی میرے پیغمبر نے گرم تے تتا جملہ نہیں بولیا اے میرے پیغمبر دی سیرت ہے میں آخری سیرت دیاں چند ایک باتاں سناواں تے گل ختم کر دیا میرے سونے ایتھے سیدھا تو ماں باپ نو گاڑیاں دمیں میں کیویں من لواں کہ تو پیغمبر دا امتی ہے میں کیویں مننا کہ تو اہل حدیث ہے داڑھی نہ رکھے منی پھرے تے میں تینوں کیویں مننا تو اہل حدیث ہے میرے پیغمبر فرماندے نے کس شارب واف اللغا اپنی لباں کٹایا کرو تے اپنی داڑھی نو معاف کر دیو میرے پیغمبر نے ان معاف کرن دا کیا توجہ رب دا واسطہ جے میں 2-4 منٹ اندر بیان چھڑن لگا توجہ جدو میرے پیغمبر نے کیا داڑھی نو معاف کر دیو اوتھے اللہ دے نبی نے ایتے نہیں فرمایا کہ داڑھی نو ادھا معاف کرنا ہے داڑھی نو پورا معاف کرنا ہے جو پیغمبر نے فرمایا داڑھی نو معاف کر دیتے اہل حدیثاں رب دا واسطہ داڑھی نو چھڑ دے جتھے جاندی ہے اے پیغمبر دی سنت عمل کر کے پیغمبر
دی بات نو من او میرے سجنا دوستا مر تے ہر بندے نے جانا جدو بندہ دنیا تو جاندا ہے اوے سونیا چہرہ ویکھدے نے لوکی دنیا دے اندر تے قبر دے اندر جدو جانا ہے اوتھے بھی چہرے دا انتخاب ہونا ہے اج دنیا تو گیا کسے دا اپنا باہر دے ملکوں فون کر دینے نینو دفن نہ کرے آج میرا ماما سی میرا چاچا سی اوے کی تو کرنا ہے اخے میں نے دنیا تے کیڑا جانا ہے مینوں میت دا منہ تے ویکھ لین دیو اوے سونیو اج تک کسے نہیں کہا مینوں میت دے ہاتھ ویکھ لین دیو پیر ویکھ لین دیو اوے جیڑا بھی بولدا ہے کہندا مینوں میت دا منہ تے ویکھ لین دیو اوے تتلے تے ساتھیا بندے بندے دنیا تو میت دا منہ ہی ویکھ دینے جدو قبر اندر جانا ہے تے فرشتے آویں منہ ہی ویکھنا ہے جدو تیری گودی اندر میری گود اندر کفن سرک کے آ جائے گا جدو نا فرشتیاں دی نظر جلدی جلدی جناب تیرے چہرے تے پوے گی تیرے چہرے تے میرے نبی دی سجی سنت ہوئے گی فرشتے من ربوں کا بعد وچ پوچھن گے ماں دینوں کا بعد وچ پوچھن گے من نبیوں کا بعد وچ پوچھن گے میرا ایمان ہے وہ تیرے چہرے تے پیغمبر دی سجی سنت ویکھ کے نگل تے ضرور کرنگے اوے دے نال نرمیاں ورتے آجے تے آمینہ دلال دا غلام لگدا پہ آئے ہائے صدقے میں قربان اوے سونیو زندگی دا کی پتہ کیڑے موڑ تے تیری میری شام ہو جائے اس نبی دی شان بھی سمجھ تے سیرت بھی سمجھ میم موت دیا کہ جدوں وگی لوگ بس دے کھر ویران ہو گئے الو بول دن سنجیاں بیٹھ کاتے خالی بندے آباد مکان ہو گئے اور پتر جنہ دے نہیں اس جہان اندر گومے انہ دے نام و نشان ہو گئے تے جنہ باغان دے گینے ٹور مالی او سوکھ کے ٹینگراں وانگ ہو گئے او میرے پائیو لو آخری بات تے گزارش سنو وارا فانا لکا ذکرک تے میرے نبی رؤوف الرحیم بن کے آئے میرے پیغمبر شمس الضحیٰ بن کے آئے میرے کملی والے دنیا دے امام تے پیر بن کے آئے تے اس پیغمبر دی سیرتے پہ اور پیغمبر دی آمد دی خوشی ہر مسلمان نوے کسے تے فتوہ نہ چھڑ انہوں خوشی نہیں پیغمبر دی اللہ دی قسم تینوں ایک دن دی خوشی ہے میں نو اللہ دے فضل نال ہر روز پیغمبر دی آمد دی خوشی ہے 10 دن واسطے نہیں 15 دن واسطے نہیں سانو 12 مہینے والے حدیثاں نو خوشی ہے پوری زندگی پیغمبر دی آمد دی خوشی ہے اور پیغمبر دا جے جشن اپنایا ہی اور جشن تو منانا ہے پیغمبر دا اسی مشن اپنایا تے سیرت اپنائیے پیغمبر دی جب تک زمینے جب تک زمائے جب تک مکیے جب تک مکائے جب تک ارض و سمادہ نظام کہنتے دیم روے گا گلستان اندر گل نے چملستان اندر جناب پھول نے اسی اللہ دے فضل و کرم نال اپنے جناب جسم دے آخری سانس تے خون دے آخری قطرے تک علامہ دی للکار بن کے یدانی دی یلگار بن کے پھلاں دی مہکار بن کے حیدر دی تلوار بیان بن کے اللہ دے فضل و کرم نال حق بیان کرتے رہاں گے شرک و بدعت دا لک بھنتے رہاں گے انشاءاللہ اور دنیا تے کوئی واحد بندے نو کوئی دنیا اندر کوئی زیر کر سکدا تاں تے حضرت یزدانی شہید نے اس پیغمبر دی شان بیان کی تھی دے عربی اندر نات پڑھی ہے یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام تینا کی تنوار دیوان تے میں منوار دیوان مدینے دے چن تو میں چنوار دیوان میں اولاد پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان حبیب خدا تو خدائیوار دیوان
حبیب خدا تو حبیب خدا تو میں خدائی وار دیواں او دی جتی تو میں پگوار دیواں لو سو ہاتھ رسا سرے تے گانڈے او وہابیو اہل حدیثو سنو مبارک ہوئے توانو ساڈا قرآن حدیث تے وزن تے جناب کو کلام میں چلے تے قرآن حدیث تے وزن تے دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے میرے نبی دی صورت من تے سیرت بھی من او درودوں کی مہک سے یہ محفل آباد رہتی ہے میری نظم سجاتا ہے محمد نام ایسا ہے میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے قال اللہ تعالی فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم